کی ہو گیا شریفہ؟ ایہہ سارا کجھ توں ای کھانا اے؟ ایڈی چھیتی کاہدی اے؟ اوہ نا، اج اک رشتے دی گل پکی کراؤنی آ، اوسے دی کاہلی پئی ہوئی آ۔ ویکھ لے، 2 مہینے ہو چلے نیں، توں میری دھی شازیہ واسطے اک وی منڈا نہیں وکھایا۔ میں ایسے کم مگر پئی ہوئی آں۔ توں دعا کر، اللہ نے چاہیا تے بہت چنگا سبب لگے گا۔ ہن توں لاریاں تے رکھیں گی یا کوئی گل بات وی اگے ودھائیں گی؟ گل بات تے میں چلائی ہوئی آ، تینوں پتہ نا، رشتے ایداں نہیں ہوندے۔ ویکھ لئیں، میری دھی شازیہ پڑھی لکھی اے، کوئی اوہدے مطابق ای رشتہ وکھائیں۔ نا بھین فاطمہ، آ دیکھ نا، رشتے تے آسماناں تے بندے آ۔ بس توں فکر نہ کر، دعا کر۔ دعا تے میں ہر ویلے کردی آں، رب ساریاں دی دھیاں دے نصیب چنگے کرے۔ لے ہن کھا۔ میں سوچ وی نہیں سکدا سی کہ اسیں اس طرح اک دوجے دے واقف بن جاواں گے۔ پر میں سوچنی آں کہ پہلے تے میں دفتر آ جاندی سی تے ملاقات ہو جاندی سی، پر ہن تے میں نوکری وی چھڈ دتی اے۔ ایہی گل میں وی سوچ رہیا سی۔ اوہ گل ٹھیک اے، ساڈی گل فون تے ہو جاندی، لیکن ایہہ سلسلہ کدوں تک چلدا رہے گا؟ ہاں، ایہدا کوئی ہن حل ہونا چاہیدا اے۔ پر جنی دیر تک اسیں اک دوجے نوں ملاں گے نہیں، ایہہ کس طرح ہوئے گا؟ تیرے میرے تعلق دا ہلے کسے نوں پتہ نہیں، پر میں ایس لئی مطمئن ہاں کہ میں کوئی غلط کم نہیں کیتا۔ تے فیر کی ہونا چاہیدا؟ مینوں اپنے نالوں زیادہ اپنے ماں پیو دی عزت دا خیال اے، تے میں اس توں ودھ کے اوہناں دی اجازت توں بغیر ہور کوئی قدم نہیں چک سکدی۔ میں تیرے جذبات دی قدر کرنا شازیہ۔ ایہہ گل کر کے میرے دل چ تیرے لئی عزت ہور ودھ گئی اے۔ ہن ایہدا ایہی حل اے کہ اسیں چھیتی نال کسے نتیجے تے پہنچیے۔ ٹھیک۔ کی گل اے شازیہ پتر؟ بڑیاں ڈونگھیاں سوچاں چ گم ایں۔ کجھ نہیں امی جی، اوہ نوکری بارے سوچ رہی ساں۔ دفع کر نوکری نوں، اللہ دا دتا سب کجھ اے ساڈے کول۔ میں تے تیری شادی دے بارے چ سوچ رہی آں۔ شریفہ کوئی نہ کوئی اچھا رشتہ دکھا دے گی۔ امی جی، اوہ میں تہاڈے نال۔ ہاں ہاں بیٹا، کھل کے گل کر۔ اوہ امی جی، اوہ عامر۔ ہاں۔ دیکھ، میں تیری ماں ای نہیں، تیری سہیلی وی آں۔ تے ماواں دھیاں دے دکھ سکھ سانجھے ہوندے نیں۔ دس مینوں۔ عامر تے میں اکٹھے اک موبائل کمپنی چ جاب کردے ساں تے اوہ انجینئر اے۔ ہاں ہاں۔ تے اسیں اک دوجے نوں پسند کردے آں تے اوہ میرے نال شادی کرنا چاہندا اے۔ لے دس، توں ایہہ گل میرے توں کیوں لکائی؟ میں خواہ مخواہ شریفہ دیاں جیباں گرم کردی رہی۔ بس امی جی، ہمت ای نہیں ہوئی۔ ویسے خاندان کیسا اے؟ چنگے بھلے کھاندے پیندے لوک نیں۔ اچھا، توں فکر نہ کر، میں تیرے ابو نال ساری گل کراں گی، ٹھیک اے؟ سچی امی؟ میری پیاری امی۔ توں بہت شیطان ایں۔ اچھا، چھڈو ایہہ گلاں۔ ایہہ دسو کہ تہاڈی پنشن دا کی بنیا؟ اوئے، اج میں ذرا ایدھر اودھر دے کماں چ مصروف رہیا آں، انشاءاللہ کل مل جائے گی۔ ابا جی، میری فرمائش یاد جے نا؟ لے دس، او تیری فرمائش میں بھل سکنا؟ ایہہ کوئی توں پہلی واری کیتی اے فرمائش؟ مینوں پتہ اے کیہڑی چیز توں بڑے شوق نال کھانی ایں۔ ابا جی، برفی تے مینوں وی بڑی پسند اے، پر کیوں نہ ایس واری کوئی ہور شے منگوا لئیے؟ کیوں شمائلہ؟ ایس واری چم چم منگوا لینے آں۔ اچھا، تسیں اپنیاں فرمائشاں سنا چکے او نا، تے ہن میری وی سن لو، کدھرے میں نہ بھل جاواں۔ میں کہیا، کیوں نہ گڑ والے چول بنا لئیے؟ بڑے دن ہو گئے نہیں بنائے۔ ٹھیک اے جی، آندی واری گڑ وی لیندا آواں گا تے چول وی لیندا آواں گا۔ امی جی، بھائی جان عامر دے ویاہ دے چاول کدوں کھلانے جے؟ واہ جی واہ، تسی مینوں 4 دن ہور آزادی تے نہیں رہن دینا۔ لاہور سن لو، کیوں، میری نونہہ دے آن نال تینوں کی تکلیف اے؟ واہ جی واہ امی، ہلے نونہہ آئی نہیں تے اوہدی حمایت پہلے ہی شروع ہو گئی۔ اچھا چھڈ، ایہہ دس کہ میری دوائیاں لے آیا نا؟ تہاڈیاں دوائیاں وی لے کے آ گیا تے ڈاکٹر نوں وی مل لیا۔ تے ڈاکٹر کہہ رہیا سی کہ تہانوں دوائی دے نال نال پرہیز دی وی لوڑ اے۔ جیہڑا نہیں کرنا۔ کیوں؟ ہلے تاں میں گڑ والے چول کھانے نیں۔ ہور تاں سب کجھ ہو سکدا اے، پر امی چاول نہیں چھڈ سکدی۔ شازیہ، او مٹھا ذرا گھٹ پائیں۔ کیوں، اج کی ہو گیا؟ تسی مٹھا بڑا گھٹ پی رہے او۔ او بس ایس عمرے تھوڑا پرہیز ہی چنگا اے۔ لو جی، آ گئی تہاڈی چاہ۔ شاباش۔ تیرے لئی چاہ نہیں لیائی؟ میں چاہ پی بیٹھی ہاں۔ اچھا جی، اج ساڈے بغیر ہی، ہیں؟ چھڈو ایہناں گلاں نوں، میں تہاڈے نال بڑی ضروری گل کرنی اے۔ فرماؤ۔ اوہ شریفہ نہیں؟ کی ہویا اوہنوں؟ اوہ فوت تے نہیں ہو گئی؟ اللہ نہ کرے، کدے کوئی چنگی گل وی کر دیا کرو۔ میں مذاق کر رہیا سی، توں گل کر۔ اوہنوں میں شازیہ دے رشتے واسطے آکھیا سی۔ اچھا، تے کوئی رشتہ لبھیا سو؟ ہاں، بڑا چنگا رشتہ لبھیا اے۔ منڈا موبائل کمپنی چ انجینئر اے۔ اوہدا پیو سرکاری افسر سی، ہن ریٹائر ہو گیا۔ بڑے سوکھے لوک نیں۔ ایہہ تے ٹھیک اے، پر اپنی ذات برادری دے نیں؟ او چھڈو ایہناں ذات برادریاں نوں، ہن تے منڈا تے کڑی راضی ہونے چاہیدے نیں بس۔ شازیہ نوں پچھ لینا سی۔ دیکھ، اساں تے ہن زندگی گزار لئی اے، ہن ایہناں نے زندگی گزارنی اے۔ ویسے وی ساڈے مذہب دے وچ لڑکی دی رضامندی دے بغیر شادی دی اجازت نہیں۔ تے میں کیہڑا اپنی مرضی کر رہی ہاں؟ شازیہ نوں ایہہ رشتہ منظور اے۔ تے فیر دیر کاہدی اے؟ سد لو کسے دن منڈے والیاں نوں۔ ٹھیک اے، فیر میں اوہناں دے گھر سنیہا بھیج داں۔ ٹھیک اے۔ ہاں شازیہ، فیر کی سوچیا دا حال؟ ویکھ عامر، جے توں واقعی میرے نال ویاہ کرنا چاہنا ایں، تے اپنے ماں پیو نوں میرے گھر رشتے واسطے بھیج۔ تے جیہڑا فیصلہ میرے ماں پیو دا ہوئے گا، اوہی فیصلہ میرا ہوئے گا۔ ٹھیک اے، توں میرا انتظار کر، میں اوہناں نوں دسدا۔ بھائی جی، بندہ جو مرضی چاہے، پر ہوندا اوہی اے جو سوہنے رب نوں منظور ہووے۔ بھرا جی۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھرا جی، ایہہ ساڈی دھی شازیہ۔ اسی تے اپنے ولوں ایہدی تربیت چ کوئی کسر نہیں چھڈی، باقی اللہ وارث اے۔ زمانہ بدل گیا، ہن تے اولاد دی مننی پیندی اے۔ جی بالکل۔ بیٹا، ساریاں نوں چاہ دے۔ چینی کتنی لے؟ بس بیٹا، مناسب جیہی پا دے۔ تسی لو نا۔ شکریہ۔ ایدھر آ پتر۔ لو جی بھائی جی، سانوں تسی تے تہاڈی دھی بہت پسند آئے۔ مہربانی اے تہاڈی بھائی صاحب۔ اچھا، ہن تسی ایہہ دسو کہ ساڈے غریب خانے تے کدوں تشریف لیاؤ گے؟ جدوں تسی حکم کرو۔ کیوں شازیہ دی ماں؟ جی بالکل۔ ہاں بھئی رضیہ، جمعے دا دن ٹھیک رہوے گا؟ ہاں، ٹھیک اے۔ ہاں، لو جی، فیر جمعے والے دن اسی تہاڈا انتظار کراں گے۔ لو بھرا جی، اسی اپنا وعدہ پورا کر چھڈیا جی۔ ایہہ تے ذرہ نوازی اے تہاڈی۔ عامر بیٹا، کی گل اے؟ توں کوئی گل نہیں کر رہیا، بڑا چپ بیٹھا ایں۔ میں تے وڈیاں دیاں گلاں سنن دا عادی ہاں خالہ جی۔ ماشاءاللہ، کنی سوہنی تربیت پائی اے۔ لو فیر تہاڈے ولوں اسی ہاں ہی سمجھیے نا؟ ہاں، ایہہ ایڈی چھیتی؟ میرا مطلب اے کہ او بھلیے لوکے، نیک کم وچ دیر نہیں کری دی۔ کیوں بھین جی؟ جی۔ لو فیر اگلے مہینے دی کوئی مناسب جیہی تاریخ، میرا خیال اے 25 تاریخ نوں جمعہ آ رہیا اے تے جمعے دا دن بڑا مبارک ہوندا اے۔ کی خیال اے جی تہاڈا؟ بڑی جلدی نئیں کر رہے؟ او میرا مطلب اے، سانوں تیاری دی کجھ دن تے دیو۔ او تیاری کاہدی بھا جی؟ سانوں کسے شے دی لوڑ نئیں ہیگی۔ اپنے آپ نوں اینا مشکل وچ نہ پاؤ۔ کیوں رضیہ؟ ہاں، ہاں، کیوں نئیں؟ لو فیر ساریاں نوں مبارک ہووے، منہ مٹھا کرو۔ آؤ جی، بسم اللہ کرو۔ ایہہ مینوں پھڑاؤ۔ لو جی۔ لے بئی شازیہ دی ماں، رب نے چاہیا تے سارے کم بڑے سوہنے ہو جانے نیں۔ پر شازیہ دے ابو، تسی ملک صاحب نال گل کر لئی سی کہ شازیہ دی شادی واسطے اسی اوہناں دی کوٹھی استعمال کرنا؟ ہاں ہاں، ملک سجاد صاحب نے کہیا اے کہ شازیہ تہاڈی دھی نئیں، میری وی دھی اے، تے اوہدے ویاہ واسطے میرے گھر نوں جیویں مرضی آئے استعمال کرو۔ رب اوہناں دا بھلا کرے، اوہناں نے ساڈی عزت رکھ لئی۔ اللہ سب دی خیر کرے۔ بیٹا، شازیہ ظہیر دختر ظہیر احمد ولد حق مہر شرعی، عامر حمید ولد عبدالحمید تیرے نکاح وچ دتی جاندی اے۔ بیٹا، توں قبول کیتا؟ قبول۔ قبول اے؟ قبول اے؟ قبول۔ دعائے خیر کرو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد۔ مبارک ہوئے جی، مبارک ہوئے بیٹا۔ شازیہ پتر، توں وی ناشتہ کر لے کہ سانوں ای کراندی رہیں گی؟ کوئی گل نئیں ابا جی، میں کر لاں گی۔ امی جی، ناشتہ چنگا نئیں لگا؟ آہو، بہت چنگا۔ عامر پتر، توں کتھے چلیا؟ دفتر نوں دیر ہو رہی اے ابا جی، تے ندا نوں وی کالج چھڈنا۔ اوئے، کدی تے اوہدے نال سدھے منہ گل کر لیا کر۔ کاہدے لئی؟ کی لے کے آئی اے جہیز وچ؟ من لیا کہ اوہ اینا کجھ لے کے نئیں آئی، پر اپنا سب کجھ چھڈ کے آ گئی اے ساڈے لئی۔ میری مرضی نال نئیں آئی، تہاڈی مرضی نال آئی اے۔ اوئے شکر کر، تینوں چنگی نونہہ لبھ گئی اے۔ آہو، بہت چنگی۔ اوئے، اج کل تے شادی توں بعد کئی کئی دن تک کڑیاں دے نخرے نئیں کھلوندے، اور اوہ وچاری آؤندیاں ای تہاڈی خدمت چ لگ گئی اے۔ ہور کی چاہیدا تینوں؟ ویکھ شازیہ، توں میری گل دا برا نہ منائیں، اوہ ساڈے وڈے نیں۔ میں کوئی گلہ کیتا اے؟ گڈ۔ مینوں امید اے کہ تیرا ایہو ای رویہ اک دن امی ہوراں نوں بدل کے رکھ دے گا۔ مینوں تے صرف تہاڈی خوشی چاہیدی۔ ہائے اللہ، میں کتھے چلی جاواں، کی کراں میں؟ جی، میں تے اودوں اپنے کم چ مصروف سی تے میں تے کوئی گل ای نہیں کیتی۔ اچھا، کم کرن دا مطلب اے کہ بندہ گونگا ہو جاوے، اوہ بول نہیں سکدا کی؟ میری گل دا یقین کرو، میں سچ کہہ رہی آں۔ توں تے سچ کہہ رہی ایں، جھوٹ تے میں ای بولنی آں، میں جھوٹی آں۔ جدوں دی ایس گھر وچ آئی آں، میری تے زندگی عذاب ہو گئی اے۔ کی کراں میں؟ او کی ہو گیا؟ ہر ویلے پارہ چڑھیا ای رہندا تیرا۔ ہن کھڑی شکل کی دیکھ رہی ایں؟ چل جا، دفع ہو، شکل گم کر ایتھوں۔ کیوں ہر ویلے اوہدے پچھے ای پئی رہنی؟ تسی ایہدی حمایت کردے رہنا، پر میں تنگ آ گئی جے ایہدے کولوں بس۔ او کدی تے معاف کر دیا کر، کدی تے بخش دیا کر اوہنوں۔ تسی بھاویں جو مرضی کہو، پر میں ہن ایہدے نال نہیں رہ سکدی۔ یا ہن ایہہ ایس گھر چ رہوے گی یا میں، بس۔ میں تے کہنا واں کہ تسی دوویں رہوو تے میں جانا۔ ہائے اوئے ربا، ایہہ منڈے دا ویاہ کر کے میں کس عذاب وچ پے گئی آں۔ ہائے، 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 شریف نے وی تیرا کوئی خیال نہ کیتا۔ ہائے، کڈے ظالم نیں تیرے سوہرے، اوہناں نوں تے رب ای پچھے گا۔ میں تہانوں پہلے ای کہیا سی کہ شمائلہ دا ویاہ اوتھے نہ کرو، مگر تسی نہیں منی۔ ہاں تاں مینوں کی پتہ سی، مینوں کی پتہ سی کہ جنہاں نوں میں ایڈا چنگا سمجھدی ساں، اوہ ایڈے بھیڑے نکلن گے۔ امی جی، تسی جو مرضی کہی جاؤ، تہاڈیاں کیتیاں میرے اگے آ رہیاں نیں۔ جیہو جیہا سلوک تسی شازیہ دے نال کیتا سی، اج اوہو جیہا تہاڈی دھی نال ہو رہیا اے۔ توں فکر نہ کر میری دھی، فکر نہ کر۔ جنہاں نے تینوں ستایا نا، اوہناں نوں رب کدی نہیں چھڈے گا، اوہ کدی سکھی نہیں رہن گے۔ او تیرا کی خیال اے، میں وی اچی اچی بول کے سارا گھر سر تے چک لواں؟ ہیں؟ توں کی سمجھنی ایں؟ مینوں شمائلہ دا خیال نہیں؟ اوئے، اوئے کیہڑا پیو اے جیہڑا اپنی دھی نوں اجڑدیاں ویکھ سکدا اے؟ تینوں میں اپنا کلیجہ چیر کے کیویں دکھاواں کہ میرے تے کڈا وڈا پھٹ لگا اے، کڈا وڈا پھٹ لگا اے۔ جی کردا اے ساری زندگی رب کولوں ایہو ای دعا منگدا رہواں کہ ربا دھیاں نہ دئیں، دھیاں نہ دئیں۔ او دھیاں دئیں تے اوہناں دے نیک نصیب وی چنگے کریں، چنگے کریں، چنگے کریں۔ تسی ٹھیک آکھدے سو، میرے کیتے دی سزا میری اولاد نوں ملی۔ شمائلہ دا قصور تے ایہی اے نا کہ اللہ نے اوہنوں اولاد دی نعمت توں محروم رکھیا۔ ہاں بیٹا، توں ٹھیک۔ آپ شاہ۔ وعلیکم السلام۔ آؤ، آؤ۔ مینوں تے سمجھ نہیں آ رہی کہ تہاڈے آن دی خوشی مناواں یا میں اپنی دھی دا افسوس کراں۔ بیٹھو تسی، بیٹھو۔ شکریہ جناب۔ میں تے شمائلہ دی پہلے ای بڑی حمایت کردا ساں۔ میں جا کے ایہناں نال گل کیتی تے ایہناں دا وڈا پن اے کہ صلح کرن تے راضی ہو گئے تے میں ایہناں نوں لے کے ایتھے آ گیا۔ پر اس نیک کم دے وچ ملک ہوراں دا بڑا ای اہم کردار اے تے اسی ایہناں دے بڑے مشکور آں۔ شریف صاحب، میں وی تے ایہی چاہندا سی کہ ایہناں دا راضی نامہ ہو جائے تے اس نیک کم چ میرے ولوں وی حصہ پے جائے۔ بڑی مہربانی جناب، بہت بہت شکریہ تہاڈا۔ شمائلہ، ہن تے تینوں امی ہوراں نال کوئی گلہ نہیں نا؟ مینوں معاف کر دے دھیے، میں تیرے نال چنگا سلوک نہیں کیتا۔ نہیں نہیں امی جی، مینوں شرمندہ نہ کرو۔ کاش دوجیاں دی دھیاں بھیناں تے ظلم کرن توں پہلاں بندہ اپنا انجام سوچ لے تے فیر ایہہ نوبت ای نہ آوے۔